ٹرا ٹرا کے مار گھتے۔ گرمی تاں ہے، گرم والی ہے۔ گرمی ہے، اتنا سامان ہی تمہیں لے کے دتا جتنا تمہیں ٹرا چھڈیا۔ حالے تیکر میں سبزی لینی ہے۔ ہاں۔ فروٹ لینا ہے۔ ہاں۔ کپڑے لینے ہن۔ ہاں۔ بھانڈے لینے ہن۔ ہاں۔ توں میں ٹرا ٹرا کے مار گھتے۔ تے اٹھی۔ چلیے۔ چل۔ چل بھائی۔ تے ہن میں لے کے دینی ہوں۔ اگلا سامان ہے کول؟ ہاں، ہاں، بس صحیح والا میں۔ اور اج اک شے وی کھاواں۔ توں کی زندگی چ ویکھیا تاں ہن مینوں ویکھدی ساری دیہاڑی اج گل کرنی۔ نہیں، نہیں، توں رکھ، گل تاں سن۔ آ ویکھ، آ میرے نکے ہوندیاں دیاں تصویراں، آ ویکھ۔ آ میں نکا ہوندا ہم نا، آ اس ویلے دی تصویر ہے، ویکھ لے۔ رلدا ملدا پیا یا نہیں؟ او اکو جیہا ہے، ہن میں کوئی وچوں طبیعت خراب رہی ہے۔ اے نہیں توں اصل تے۔ ہن آ اس توں پہلے دی ہے۔ نہیں۔ آ ویکھ، جیلے میں رڑدا موں۔ اے گلو تے تافو ہوری۔ ہاں، ہاں۔ ہاں، میں ہاں۔ نہیں۔ اے وی نہیں ہے توں۔ ایویں توں میں چول بنائی کھلوتا ہے۔ اٹھی۔ ہور کا شے لینی ہے؟ اے کون ہے؟ اے آ جیڑا ہے۔ ہاں۔ اینوں جاننی؟ اے حاجی ہے نکے ہوندے۔ حاجی فرائی نورے دا پتر۔ ہاں، ہاں۔ آ میں ہوں۔ بھائی تو بنا نہیں لو۔ الو دے پٹھے آ۔ ایویں ٹائم ضائع، چل آ، سارے سامان لینے۔ باؤ پیسہ کول کوئی نہیں۔ تے ٹکا چل گیا۔ کوڑے کلندری سودا سودے نے سارے۔ لے دے وی نہیں اک۔ ہاں؟ پیچھا ہے۔ اے مندری کیڑیاں سوہنیاں مندریاں پئیاں نے۔ اے لیندی ہے؟ کیڑی پسند ہے؟ مینوں ساریاں پسند ہیں۔ تے ساریاں نوں کملیا کی کرنی؟ سر تے لاونیاں نوں۔ اے ہک دن میں پیساں۔ ہاں۔ اے پیساں جدوں تیرے نال جھنگ جاونا ہے۔ ہاں، ہاں۔ اے پیساں جدوں تیرے نال لالیاں جاونا ہے۔ ہاں۔ اے میں 24 گھنٹے میرے ہتھ کیڈی سوہنی لگسی۔ بڑی سوہنی لگسی۔ اے ویکھ ہاں، تے آ ویکھ تے بھان بنے ہوئے، کیڈی سوہنی ہے۔ ہے نا؟ ہاں، ہاں۔ تے پیسے کتنے بننے؟ اے تے انہوں پتہ، جیڑے ہوئے دے دیویں۔ بول توں آپ پچھ، ہو سکدا تینوں رعایت دسے جا۔ کتنے پیسے نے ساریاں دے؟ ساریاں دے 200 روپے دے۔ کتنا؟ صرف 200 روپیہ۔ 200؟ چلو لے لینے آں۔ اے قلندری تحفے نے۔ وچ رکھ۔ ہلو۔ پیسے دے کے جانا۔ ہاں، صحیح ہے، پیسے دے یار۔ چل، چل۔ چل بھائی، ابا دی چھوٹ۔ امب لویے، امب۔ ہاں؟ امب۔ لے جاؤ امب، لے جاؤ، 100 دا 2 کلو، 100 دا 2 کلو۔ لے، آ تے گل ہی مکی، تے 100 دے 2۔ کھڈے کڈھن والے نوں 500 انعام ہے۔ ایڈے سستے امب۔ جس کلو لینا، 500 دے نال دیساں۔ توں 10 کلو لے، 10 کلو۔ ہاں؟ 10 کلو لو۔ 10 کلو؟ باؤ، اس توں کوئی رعایت شاید ہو سکدا؟ چل، چل، پرے ہو، رعایت نہیں۔ اے میری بے عزتی کراون آئی آ۔ لا منٹ مار گا۔ کتنے لینے؟ 5 کلو، 5 کلو۔ پر ایہ جی ٹھڈی کر کے رکھنا ہے، نہیں سننا۔ ہاں، راتی۔ ہاں۔ 5 کلو؟ 5 کلو۔ توں اتھوں کا جا ہور پسند کر تے میں تلا کے لئی آونا۔ کیڈا چنگا ہے توں، ہے نا؟ ہاں۔ لو 5 کلو۔ اچھا، سبزی بڑی سوادی آئی پئی اتے، تازی سبزی، امب لے کے تے آ اراں۔ اج میرا خیال ہے امباں نال روٹی کھا لوی ہے۔ باؤ، پیسہ کول کوئی نہیں۔ او تیرا تاں لسی نال کھان لئی جائے، توں کوکے نال ہی نئیں کھاندا۔ لسی نال تاں کھاندے ہاسے، پیسہ کول کوئی نہیں، تاں میں لے لئی آ۔ لے لے۔ او افیم دے رنگ آلیا۔ او شیخ۔ لے لے، لے لے۔ امب ہے نے وچ؟ ہاں، پوا لے۔ تے انگوٹھیاں؟ او وی وچ۔ سبزی لے لے اتھوں۔ لے لا۔ ویکھ کیڈیاں سوہنیاں بھنڈیاں آئیاں پیاں۔ ہاں، ہاں، واقعی۔ تے کریلیاں دی تے میں آکھی حد ہی مکی پئی نویں تازی سبزی وی۔ تے کریلیاں دی۔ آ ویکھ، کریلے میں اتنے ایڈے بہترین گوشت پا کے پکا دیساں نا، تے نال کدو وی لے لویں لا۔ ہاں۔ تے لے تے بھنڈیاں وی لے لے، کدو لے لے تے کریلے۔ تے آلو جیہڑے، آلو 5 کلو لے لویں، ہر سبزی پا سکیندے۔ اے کارو، میرا کول خیال آہی۔ ہاں۔ بھئی آ جیہڑے نا، آ سبزی، اے آ نشانی ہو گئی آہی۔ اے یعنی آ آئٹم ہو گئی آہی۔ اے لے لوی۔ چلو۔ ہاں بابا، کریلے کیویں لائے نے؟ 100 روپے کلو۔ ہاں؟ اے سستے۔ ہاں۔ ہن لینے ہیں۔ 100 روپے کلو ہیں۔ اوتھے 500 دیندے۔ 5 کلو۔ ہور پسند ہے کہ میں کریلے بڑے سستے نے۔ ہاں، میں پوا لینا توں۔ 100 روپے کلو۔ ہاں۔ کیڈا چنگا ہے توں نا۔ توں وی بہت چنگی ہے۔ تے بھنڈیاں دے دو شاپر لے لویں ہیں۔ چلو، اگلی دکان تے میں چولا لاہنا پونا۔ کدو ویکھیں نا، تازے تے نکے نکے لوے کدو نے۔ چل پرو۔ توں کیڈا چنگے، سبزی ساری لے آویں لا۔ اللہ اس طرح ساری۔ تے گل سن۔ ہاں۔ اگے ویکھ، ہور وی سبزیاں تازیاں پئیاں نے۔ ہاں۔ تے لے کے آ منٹ مار۔ چل اگوں کاشا پسند کر۔ نیمبو شکنجی واسطے لے لیں۔ کاشا اگوں پسند کر۔ اچھا، میں نا او سامنے دکان تے سامان کڈھا رہی، ٹھیک ہے؟ ہاں، توں کڈھوا جا کے میں تیرے کھلا لینا۔ او بابا، اج کل دی رناں دا کیہڑا ہوندا ہے؟ پیسہ ہی میرے کول کوئی نہ۔ ہاں، تے میں کوئی نوں لؤں، ناراض نہ ہوویں۔ نہیں، نہیں، میں نہیں، نہیں، اپنی۔ لے لئی سبزی؟ ہاں۔ تے اگر نال ہویا کر، پچھاں مر جانے۔ ہن وزن چا ہویا، تھکا نہ۔ اچھا، میری گل سن۔ ہاں۔ ویکھ لے کیڈی پیاری۔ او دوسری نال ہتھ چھلے جاندے نے، ہتھاں دے پلے ککھ نہیں رہ جاندا۔ ہاں۔ تے آ ویکھ کیڈی نرم پئی ہے۔ ہاں۔ ایڈے میں تینوں صاف برتن کر کے تے روٹی دینی ہے۔ توں کی یاد رکھیں گا اورا؟ تے اے صابن برتناں والا بڑا ہی چنگا صابن ہے۔ تے ایہدا صابن تے ویسے بڑا مشہور ہے۔ اچھا۔ ہاں، پچھلی ویری میں ایہدے کولوں 20 ٹکیاں لئیاں ہن صابن دیاں۔ ٹکیاں؟ ہاں جی۔ پھلکے نہیں، اے صابن دی ٹکیاں آ گئیاں۔ تے میری گل سن۔ کیا بات ہے، میں نہیں اتنے صاف برتن ہونے نے۔ اے وی لے لویں۔ تے نہان والے صابن دی 10 ٹکیاں اتھوں۔ اے تے بڑا ہی چنگا ہے، تیرے استعمال واسطے میں آ لینا ہے۔ اے چٹیاں او کہہ رہیا، توں گوریاں ہو جانا تے توں۔ ہن اے کرو۔ اے سرف جیہڑا ہے نا، ہاں۔ بڑا ہی چنگا تے اے فٹافٹ انہاں دے وک جانے۔ اتھوں نا تقریباً 10 کلو سرف پوا لے۔ نہیں، چوکھا نہیں صاحب، مانگنا نہیں اسے نال۔ اے بڑا چنگا ہے۔ چلو۔ جاندے تیرے کپڑے دھونے نے۔ اچھا۔ ہاں، تے پوا لے۔ توں اے کرو۔ پوا کے نا، ہاں۔ آلو بخارے تے خرمانیاں اینیاں پیاریاں آئیاں پئیاں نے نا۔ اے تے نہ اوتھے آ۔ ٹھیک ہے، منٹ مار کے لے کے آ۔ ہلا، ٹھیک ہے۔ باہو آ، پیسہ کوئی نہیں کول۔ تے گل رن دا کیہڑا پچھن۔ ساڈے کول ہن پیسے کئی نہ۔ ساڈے کول ہن پیسے کئی نہ۔ آ 10 روپیہ وی سانوں لبھدے نہیں۔ تے انج ہی گل سن۔ راز نہ ہوویں، پیسے تو 10 10۔ جلدی کر، رش کر۔ اوئے، کچھ کوئی نہ، تے بڑو کرے نا۔ ویکھ۔ ہائے۔ اگلے دن والیاں نکمیاں مرچاں تے نکمی ہلدی آئی۔ اے ویکھ ہلدی، دھانے، لے سارے مصالحے، گرم مصالحہ، سونف، جیرہ، ویکھ کنیاں چیزاں۔ تے میری گل سن پاپ۔ مینوں لگدا اے توں مینوں ساری ایہہ پورا پھٹا لے کے دین لگا ایں نا۔ اینوں کی کروں میں؟ لے لے لے۔ اوہ توں کھٹی چیز ویکھ اپنا۔ انہاں نوں کی کرنا اے؟ اوئے اک کھٹی چیز ویکھ۔ اچھا چلو ٹھیک۔ تل کے دینے نیں تینوں۔ ہاں، ہاں۔ تے آہ ویکھ نمکو۔ تن پیکٹ آہ تے اک مصالحے، تقریباً مہینے دا راشن لے لے۔ کیڈا چنگا ایں توں۔ ہاں۔ تے لے کے منٹ مار کے آ۔ آندا پیا۔ اگے نکلی اوتھوں۔ میں پوا لئی، توں چل کا ہور پسند کر۔ مرچ ویکھ لے، مرچ بڑی تیز اے۔ باؤ گل اے۔ ہاں۔ گل اے، میرے کول ایہہ شے کائی نہ۔ انہاں دا ساڈے کول وی شے کائی نہ۔ بڑی مہربانی۔ ایتھے کی کر رہے ایں؟ او کرم والیا، آہ سبزی بھاری آہی۔ تھک پیا چا چا کے، 2 منٹ ساہی وی نہیں لین دتی۔ اوتھے کیوں بہہ رہے ایں؟ او تھک پیا میں تے، سبزی چا چا کے تھک پیا، موڈھا لہہ گیا نال۔ میری گل سن، ایہہ میں تینوں سارے فروٹ تے سارے جیہڑے مصالحے وغیرہ، ایہدے وچ ایڈیاں اچھی اچھی چیزاں بنا کے دینیاں۔ آہ تیرے پھوک بھریا جانے تے موٹے ہو جانے۔ تے ایدوں ویکھ۔ ساری خرمانی ویکھ لا۔ کتنی پیاری اے۔ ویکھ لے۔ جدوں میں تینوں انہاں دے جوس بنا کے پیانے نیں، توں ایڈا سوہنا ہو جانا اے۔ ہیلو۔ ہاں، چھڈ گلاں دے۔ ایہہ ہے کیہڑی شے؟ آلو بخارا، آلو بخارا۔ کی ہوندا اے آلو بخارا؟ جدوں توں کھاسیں تینوں پتہ لگسی۔ اچھا، 5 کلو چ لے لے۔ تے نال خرمانی وی تے ہونی اے۔ 5 کلو؟ بڑے نیں۔ 5 کلو ایہہ، نال 5 کلو خرمانی ہو گئی، بڑے نیں، ٹھیک اے۔ میری گل سن۔ ہاں۔ کی کرنا اے اینوں؟ ہاں؟ ہاں؟ ایہہ لینی سچی؟ مویا، کی ہویا ای؟ ہویا کی؟ ٹھڈا آیا اے۔ ٹھڈا آیا اے۔ اچھا، اک اے پیٹی۔ ہاں۔ توں کیڈا چنگا ایں۔ ایہہ دسو، گل تاں سنو۔ انجے چنگا چنگا کر کے میرا جو نہ کاٹو۔ اج توں پا کے لے لا، کھاندی جاویں۔ اچھا، میں جاؤں گا۔ کدے؟ اج توں ویکھ پاؤ جاندی۔ لے لینے آں۔ ہے نا؟ ہاں۔ آہ پیٹی خرمانی دے 5 کلو۔ لے لینے آں، 5 کلو۔ صرف 5 کلو لینے نیں بس۔ صرف 5 کلو۔ صرف؟ ہاں۔ چلو ٹھیک اے۔ لے کے آ تے میں اس سامنے دکان تے ملاں گے تینوں، ٹھیک اے؟ اودھر کی کروں اے؟ بابا بیٹھا ای نا۔ باؤ گل اے، ناراض نہیں ہونا۔ پیسہ میرے کول کوئی نہیں۔ تے ایہدا کیہڑا پچھن؟ ہاں؟ ہاں، پیسہ کول کوئی نہیں، تہاڈے کول سبزی لیندا وتاں۔ میں تاں رلائی لے گیا۔ چل آ جا۔ کتنا چنگا ایں توں نا، کیا بات ہے تیری، بڑا چنگا ایں توں، ہے نا؟ ایتھے رکھ ہتھ، ہر چیز ویکھی۔ بڑی تھکن ہو گئی اج۔ توں ایہی کر، توں ہر سب اک سامان چیک کر۔ اج تاں میں تیرے کنے وی آئی پی سوٹ کپڑیاں دا لئی جاواں۔ ایہہ بات ہوئی۔ ہیں؟ کیڈا چنگا ایں توں۔ میں ہنے آندا پیا تے گھابرنا نہیں۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک ہے نا؟ میں ہنے آیا تیرے کول سوٹ، رنگ کیہو جیہا ہووے؟ بلو۔ ہاں، بلو، بلو ہووے رنگ۔ ٹھیک ہو گیا۔ میں ہنے لے کے آیا۔ ایہہ آونا ہٹ کے، میرا ایدے کی ہے؟ جیب وچ اگے کاشا نہیں۔ منہ کیڈا سوہنا اس توں، کپڑے تے عرشا لیندی اے۔ منہ کیڈا سوہنا لمبیڑدا۔ تے وی واپس چھیتی آ جی۔ چلو پچھاں جاؤ۔ چلو۔ چل ایں دفعہ، چل کاکے۔ چل۔ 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 مزہ آ گیا جی۔ منہ آ کڑا کدوئی دے منہ والا۔ السلام علیکم، کیا حال ہے گائز؟ ٹھیک ہو؟ خوش ہو؟ دعا کرنا اللہ تبارک و تعالیٰ تہانوں سدا سلامت رکھے، خوش رہو۔ اور جناب، ساڈا تہانوں ایہہ اج دا کلپس کیسا لگا جناب؟ اور اگر پسند آوے، بابر پروڈکشن بھلنا نہیں، بابر پروڈکشن نوں سبسکرائب کرنا ہے، لائک کرنا ہے، کمنٹس کرنا ہے۔ اور جناب، انشاءاللہ ساڈے اچھے اچھے کمنٹ، اس طرح فنی کلپس آن گے بابر پروڈکشن توں، ذوالفقار صاحب دے، میرے اور میری پوری ٹیم دے۔ اور جناب، ایہہ اک چھوٹا جیہا کلپس تہاڈے لئی تیار کیتا ہے۔ تہانوں کیسا لگا ہے، تہاڈے کمنٹس دی انتظار رہے گی۔ اور جناب، ہمیشہ خوش رہو، سدا سلامت رہو، بابر پروڈکشن دے نال نال۔ پاکستان زندہ باد۔ تاڑیاں، تاڑیاں۔